نے صفایا کر چھڑیا اللہ دا قرآن بیان کر دے فرمایا سبحان اللذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير. فرمایا کئیاں نے سنیا ایمان لے کے آئے ابو بکر صدیق بن گئے. حضرت ابو بکر صدیق فرماندے نے ابو جہل کائنات دا ہر بندہ جھوٹ بول سکتا ہے جو میرے نبی دی زبان تو نکلے ہے تے اس تو وڈا سچ ہو ہی نہیں سکتا. اللہ پاک کے دعا ہے اللہ پاک سانو بھی انج یقین کرن دی توفیق عطا فرمائے. چاندی شار سنو اینڈ تے ایک باری گج کے آکھو سبحان اللہ. تھکے تے نہیں ہو پر میں تھک گیا پھر آکھو سبحان اللہ. ماشاءاللہ اور دعوت خطاب دینا خطیب پاکستان خطیب ہردل عزیز حضرت مولانا عمر فاروق صدیقی صاحب وہ تواڈے سامنے خطاب فرماتے ہیں. الحمدللہ وکفا والصلاة والسلام علی من لا نبی بعدہ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم سبحان الذی اسرا بعبدہ لیلا. دن وانگوں روشن راتاں ہیں کڈا سونا کردار نبی دا سارے جگ وچ چمکا ماردا ہے ہر ہر لشکار نبی دا. تے میاں عمر تیرا رب رکھا تو کر اتبار نبی دا. تے اس دل نو چیر کے سٹ دئیے جس دل وچ پیار نہیں نبی دا. مختصر حمد و صلاۃ تو بعد ایکو اتنی بڑی ہے تھوڑی جی آواز کھول دو. اللہ تعالیٰ دا نہایت ہی شکر ہے کہ جن دی توفیق خاص نال اسی اللہ دے گھر اندر جمع ہوئے ہاں. میری دعا ہے اللہ پاک تواڈے تمام تے اپنی خاص رحمتاں نازل فرمائے. اور جنہ ساتھیاں نے یہ پروگرام منعقد کروایا محنت کی تھی خصوصاً میرے بہت ہی پیارے بھائی شفیق صاحب بار بار رابطہ کر دے رہے اللہ پاک کے نہ دی محبت قبول فرمائے. اور دیگر احباب قاری صاحب اور امام خطیب اس مسجد جتنے بھی تسی بیٹھے ہو اللہ تواڈے تے اپنی خاص رحمت فرمائے. نبی دے ہاتھ تے اللہ پاک دی قدرت کاملہ دے نال جڑی چیز ظاہر ہوندی ہے انہوں معجزہ آکھیا جاندا ہے. اور معجزات اللہ پاک انبیاء کرام نو عطا فرما دینے. نبی پاک علیہ السلام نو اللہ پاک نے کثیر تعداد اندر معجزات عطا فرمائے اور انہاں چوں سر فرست ایک معجزہ ہے جنہوں معجزہ معراج آکھیا جاتا ہے. تو میں انشاءاللہ ایسے موضوع تے گفتگو کرنی ہے. واقعات بیان ہونا ہی ہے
ان دے وچوں ملن والے اسباب جڑے نے دعا کرو اللہ پاک ان دے تے سانو عمل کرن والا بنائے. دو گلاں تسی یاد رکھنیاں نے. میں انشاءاللہ انی دیر گفتگو کر رہی ہے جنی دیر تسی شوق نال سنو گے انشاءاللہ. جدو میں قرآن پڑھنا ہے تو تسی کی کہنا ہے؟ سبحان اللہ. تو جدو میں نبی پاک دا نام لینا ادو تسی بھلا کی کہنا ہے؟ صلی اللہ علیہ وسلم. یہ دو گلاں دا خیال کرنا ہے. میری دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ عمل کرنے والا بڑھائے. میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا دا نام آئے درود پیار نال محبت نال ذوق نال مسجد گونج جائے جناب محمد صلی اللہ علیہ وسلم. کیونکہ میرا ایمان ہے کملی والے دا نام سن کے امتی انج کھل جاندہ ہے جویں گلاب دا پھول کھل جاندہ ہے. کہو گے نا انشاءاللہ درود پڑھو گے. ایک اور گل دسو ذرا جتھے اللہ پاک دا ذکر نال نبی پاک دا ہونا چاہیے کہ نہیں ہونا چاہیے نا. اللہ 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 محفل وچ آقا دی گل بات ضروری ہے جیویں حمد ضروری ہے ایویں نعت ضروری ہے. پھر آکھو سبحان اللہ. میں تانوں ویکھ رہا بھی کنے کو تھکے جے ہیں. تھکیا میں بھی ہاں پر آپا انشاءاللہ رل کے چلنا. کہو سبحان اللہ. اللہ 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 محفل وچ آقا دی گل بات ضروری ہے جیویں حمد ضروری ہے ایویں نعت ضروری ہے. اور کوئی مننے یا نہ مننے ساڈا تے عقیدہ ہے اوندا ذکر اوندا چرچا اوندا ذکر اوندا چرچا دن رات ضروری ہے جیویں حمد ضروری ہے ایویں نعت ضروری ہے. اللہ اللہ میرے پیغمبر دے سینہ پاک تے نازل ہون والا اللہ دا قرآن بیان کر دے. فرمایا سبحان اللذی اسرا بعبدہ. فرمایا کائنات دے لوگوں پاک و ذاتے جن سیر کروائی اپنے بندے نو مسجد حرام تو لگ کے مسجد اقصی تک. حضرات محترم نبی پاک علیہ السلام فرما دینے ہون درہ توجہ رکھنا میں تو ان کے گلتے لے کے جانا ہے. اللہ اللہ نبی پاک فرما دینے میں ہانی دے کر دے اندر لیٹیاں ہویا واں آرام کردہ پیا واں تے جس کمرے دے اندر میں لیٹیاں ہویا واں اچانک اس کمرے دی چھت نو پھاڑ دیتا گیا شک کر دیتا گیا. نبی پاک فرما دینے میرے کل دو فرشتے آ گئے انہاں آ کے میں نو جگا لیا انہاں آ کے میں نو اٹھا لیا اور اٹھا کر کے بیت اللہ دے اندر ایک حتیم نامی جگہ ہے اتھے جا کے میں نو لٹا دیتا گیا. پھر جبریل امین اگے بڑھے انہاں میرے سینے نو چاک کیتا کھول دیتا گیا وچوں سینے دو دل کڑ لیا گیا زمزم دے پانی نال دھو دیتا گیا پورے دا پورا سینہ زمزم دے پانی نال واش کیتا گیا. نبی پاک فرماتے نے پھر ایک سونے دا تھال منگوایا گیا جڑا ایمان تے حکمت نال بھریا ہویا ہے میرے سینے دے اندر اڑیل دیتا گیا. پھر جبریل امین نے میرے دل نو سے جگہ تے لگا دیتا پھر انج کر کے ہاتھ پھیریا میرا سینہ بالکل ٹھیک ہو گیا. کلیانے دے باسیا انج ہوندا کوئی نہیں سینہ پھاڑ دیتا جائے انج ہوندا کوئی نہیں دل کڈ لیا جائے انج ہوندا کوئی نہیں زمزم دے پانی نال دھو دیتا جائے انج ہوندا کوئی نہیں. پھر بغیر
سینہ درست کر دیتا جائے انج ہوندا کوئی نہیں ڈاکٹر بھی لکھوا لیندے نے آپریشن کران گے اگر مریض بچ گیا پھر بھی تسی ذمہ دار اگر نہ بچیا پھر بھی تسی ذمہ دار کئی دن لگن گے ٹانکے لگ جان گے مریض بیمار پیا رہے گا درد ہوئے گی انج ہوندا کوئی نہیں جویں نبی پاک نال ہویا ہے انج ہوندا کوئی نہیں جے رب چاہے تے کم رکدا کوئی نہیں ہے انج ہوندا کوئی نہیں تے جے رب چاہے تے کم رکدا اسی لیے جو منکرین معراج ہے وہ ایک کہندے نے عقل نہیں مانتی عقل مننے تے پویں نہ مننے انہاں ساریاں گلاں دا ایکو ہی جواب ہے سبحان اللہ دی میں پاکاں جدو چاواں جتھے چاواں جو چاواں جو کرنا چاواں مینوں کوئی ڈک بھی نہیں سکدا مینوں کوئی روک بھی نہیں سکدا اللہ اکبر اللہ توجہ رکھنا ذرا غور کر دے جانا سبحان اللہ دی میں پاکا میں جو چاہواں کر سکنا وا سبحان اللہ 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 سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان تسی بھی کہہ دیو سبحان اللہ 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 سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ تیرے نام تو ہم قربان اللہ سبحان اللہ سبحان اللہ اللہ اکبر وقت تھوڑا کہ چلیے ذرا نبی پاک علیہ السلام فرما دینے میں بیت المقدس چو جناب بیت اللہ چو باہر لے آندہ گیا میرے سامنے ایک براق نامی سواری لے آندی گئی نبی پاک فرماتے نے جدو میں براق دے قریب پہنچے آنا انہیں بدکنا شروع کر دیتا شیخی کرن لگ پئی تے جبریل امین اگے بڑے نے فرمایا براق گل سننا بدکنا بند کر دے شیخیاں نہ کر آج تیرے تیو سوار ہون لگائے جنہوں اللہ پاک نے کائنات جو اللہ بڑا چھڑے آئے نبی پاک فرماتے نے جدو براق نے میری نام سنیا تے گل سنی نا براق نو پسینے چھٹ پے یعنی یہ نادب کیتا براق نے کملی والے دا نبی پاک فرماتے نے میں پھر براق تے سوار ہو گیا وہاں جو چلنا شروع کر دیتا ہے نبی پاک فرماتے نے جتھے میری نظر دا اینڈ جاندہ پہ ہے اتھے براق دا آخری قدم چاندہ پہ ہے نبی پاک فرماتے نے سفر شروع ہو گیا کدھر بیت المقدس وال اللہ دی پاک زمین وال فرمایا اللہ دی بارکنا حولہو جڑی فلسطین دی زمین ہے نا بیت المقدس دی زمین ہے برکت والی زمین ہے اللہ دے کئی نبی آئے ملک شام اندر اللہ دے کئی نبی آئے بیت المقدس دی اندر اللہ اکبر نبی پاک فرماتے نے جدو میں بیت المقدس دروازے تے پہنچیا والا ایک پتھر پہ آئے جبریل امین نے اشارہ کیتا پتھر دی اندر سوراخ ہو گیا براق نو بن دیتا گیا اسی اندر داخل ہو گیا جدو اندر داخل ہوئے نا بڑے بڑے نورانی چہرے والے بڑیاں بڑیاں سونیاں شکلاں والے داڑیاں تے بھی نور پہ ٹپک دائے کپڑیاں تے نور پہ ٹپک دائے میں آکھیا جبریل ایک کون نے تے کی لین آئے نے جبریل امین فرما دینے سونیا اے حضرت آدم تو لگ کے حضرت عیسیٰ پیغمبر تک سارے اللہ دے نبی نے توہاڈا انتظار پہ کر دینے توہاڈا انتظار پہ کر دینے نبی پاک فرما دینے میں نماز کروائیے اللہ اکبر اللہ اللہ پاک دا وعدہ پورا ہو گیا وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُمْ نبی پاک فرما دینے نماز تو فارغ ہوئے آؤں بیت المقدس سے باہر نکلے آؤں اللہ اللہ جبریل
امین میرے کول دو پیالے لے کے آ گیا، ایک وچ دودھ ایک وچ شراب۔ میں کہا ایک کیے محبوب تہاڈی ضیافت انتظام کیتا گیا ہے۔ نبی پاک فرماتے نے میں دودھ والا پیالہ پکڑ کے پینا شروع کر دیتا۔ اے سن امتیا واقعہ میرا آج تو کچھ سبق بھی لیا کرنا، تو شراب پسند کرنا ہے، میرا نبی دودھ پسند پیا کرتا ہے۔ اے بسکی پین والے امتیا میرے نبی نے دودھ نو پسند فرمایا، اور شراب پین والے امتیا میرے نبی نے دودھ نو پسند فرمایا۔ تو کیویں دا نبی پاک دا امتی ہے، تیری تے پسندی نبی پاک نہ نہیں رلدی۔ نبی پاک فرماتے نے دودھ پی لیا گیا، پہلے آسمان دی طرف چڑھ گیا، جبریل امین نے میرا ہاتھ پکڑ لیا ہے، پہلے آسمان تے پہنچیا، دروازہ کھڑکایا، من بالباب کونے دروازے تے، اللہ اللہ آنا جبریل ومعی محمد، میں جبریل آؤں میرے نال محمد نے صلی اللہ علیہ وسلم۔ نبی پاک فرماتے نے انج دروازہ کھول دیتا گیا، اسی اندر داخل ہو گیا۔ میں کی ویکھیا ہے ایک بڑھا جا بابا بزرگ بیٹھے نے زمین تے، اللہ یعنی اتھے بیٹھے ہوئے نے۔ میں جدو قریب گیا نا مینوں ویکھ کے کھڑے ہو گئے، مرحبا میرا بیٹا آ گیا ہے، اللہ دا نبی آ گیا ہے۔ نبی پاک فرماتے نے انہاں دے سجے پاسے بھی لوگ نے، کھبے پاسے بھی لوگ نے، سجے ویکھدے نے تے مسکرا پیندے نے، کھبے ویکھدے نے تے رو پیندے نے۔ میں پوچھیا جبریل اے کون نے؟ فرمایا اے حضرت آدم پیغمبر نے، اے جڑے سجے پاسے نے نا انہاں دی چنگی اولاد ہے، جناب جڑے نیک کمال کرن والے نے، سجے ویکھدے نے خوش ہو جاندے نے، کھبے ویکھدے نے تے رون لگ پیندے نے۔ اللہ اللہ یہ تو یہ بھی پتا پیا لگدا ہے، یہ تو یہ بھی سبق پیا ملدا ہے، اولاداں چنگیاں ہونا تے ماپیاں نو چاہ چڑھ جاندے نے، اولاداں چنگیاں ہونا تے ماپیاں نو خوشیاں چڑھ جاندیاں نے، اولاداں چنگیاں ہونا تے ماں باپ دا سر فخر نال بلند ہو جاندا ہے۔ تے کلیانے دے باسیا تے اولاداں گندیاں ہونا تے ماں باپ نکراں چ دیر دے کے روندے نے، تے اولاداں گندیاں ہونا تے ماں باپ نو دورے پہ لگ جاندے نے، اولاداں گندیاں ہونا تے ماں باپ بیمار ہو جاندے نے۔ اے جڑے بڈھے بڈھے بیچارے نے نا اللہ اللہ اسی کہنے ہاں اے بیمار ہو گئے نے، اے بیمار نہیں انہاں نو اولاداں دے غم بیمار کر دے نے، انہاں نو اولاداں دے دکھ بیمار کر دے نے۔ اللہ اکبر، اللہ توجہ رکھنا ذرا۔ نبی پاک فرماتے نے دوسرا آسمان آ گیا، دوسرے آسمان تے پہنچیا، اوتھے میریاں ملاقاتاں حضرت عیسیٰ پیغمبر نال ہوئیاں۔ نبی پاک فرماتے نے سونا چہرہ جناب عیسیٰ پیغمبر دا، عیسیٰ تے یحییٰ پیغمبر نال ملاقاتاں ہوئیاں۔ نبی پاک فرماتے نے پھر تیسرے آسمان تے گئے، تیسرے آسمان تے حضرت یوسف پیغمبر نال ملاقات ہوئی ہے۔ نبی پاک فرماتے نے اللہ پاک نے ایڈا سونا بنایا جناب یوسف پیغمبر نو، مینوں انج لگا جویں اللہ پاک نے ادھی کائنات دا حسنی دے چھڑیا ہے۔ تے کلیانے دے باسیا ایتھے سبق پیا ملدا ہے، جناب یوسف پیغمبر اتوں بھی سونے وچوں بھی سونے، اتوں بھی گورے وچوں بھی گورے۔ میں جواناں نو کہاں گا ساڈے جواناں طرح تے نہیں نا، اتوں سونے نے وچوں گوجے نے، اتوں چنگے نے وچوں گندے بنے پھردے نے، اللہ جوانیاں نو داغ لائی پھردے نے۔ نا نا جناب یوسف پیغمبر اتوں بھی سونا نبی وچوں بھی سونا نبی، انج دا بن جا میرے ویرا ایک ہو جا، اتوں بھی سونا بنیا کر تے وچوں بھی سونا بنیا کر۔ اللہ اکبر۔ نبی پاک فرماتے نے پھر چوتھے آسمان تے حضرت ادریس پیغمبر نال ملاقاتاں ہوئیاں، پھر جناب پنجویں آسمان تے اللہ اللہ حضرت ہارون پیغمبر نال ملاقاتاں ہوئیاں۔ چھٹا آسمان آ گیا، جناب موسیٰ پیغمبر نال ملاقات ہوئی۔ نبی پاک فرماتے نے بڑا سونا چہرہ جناب موسیٰ پیغمبر دا، بڑا معصوم چہرہ۔ اللہ اللہ پھر ستویں آسمان تے ٹر
گیا نبی پاک فرماتے نے جدوں میں 7ویں آسمان تے پہنچیا نا مینوں ایک اللہ دا گھر بنیا نظر آیا جویں بیت اللہ ہے ایویں بیت المعمور ہے ایندے طواف بندے کردے نے اوندا طواف رب دے فرشتے کردے نے اور نبی پاک نے فرمایا روزانہ 70,000 فرشتہ اللہ پاک دے اس گھر دے اندر داخل ہوندا ہے تے ایک فرشتہ جدوں داخل ہو جاندا ہے قیامت تک دی واری نہیں آ سکدی ایڈے اللہ پاک دے فرشتے اینی عبادت کرن والے اسی تے 5 نمازاں پڑھ کے اللہ پاک تے احسان چاڑھنے اوے ویکھو فرشتیاں دی عبادت سانو بھوک لگ دیئے اسی روٹی کھانے فرشتیاں نو بھوک لگ دیئے سبحان اللہ پڑھ دینے اللہ انہاں دی بھوکی ختم کر چھڑ رہا ہے اللہ اکبر اللہ توجہ رکھنا ذرا نبی پاک فرما دینے بیت المعمور دے نال ایک بزرگ بیٹھے نے اللہ تے میں پوچھیا جبریل کون نے فرمایا اے جد الانبیاء جناب ابراہیم پیغمبر نے اللہ میں کول چلا گیا مرحبا مرحبا میرا بیٹا آ گیا ہے اللہ دا نبی آ گیا ہے اللہ فرماتے نے جدوں میں واپس مڑن لگیا نا اے سنیا جے گل ایمان دادا ہوئے گا جدوں میں پڑھی تے سنیے میرا تے ایمان دادا ہویا ہے میں جانا وا تہاڈا وی ایمان دادا ہوئے نبی پاک فرماتے نے جدوں میں قریب گیا تے مینوں کی فرماتے نے اے محمد صلی اللہ علیہ وسلم جدوں دنیا تے جائے نا تے اپنی امت نو میرا سلام کہنا ہے اپنی امت نو میرا سلام کہنا ہے اے بزرگو جوانو تسی کنے خوش نصیب ہو 7ویں آسمان تو تانوں سلام پہ آندا ہے اللہ اکبر اللہ میں قربان جاواں نبی پاک فرماتے نے نالے بھی آکھیا اپنی امت دے لوگاں نو کہہ دیا جے اے سنیا جے سبحان اللہ پڑھ دے پے ہونا ایدی فضیلت بھی سن لو حضرت ابراہیم پیغمبر فرماتے نے اپنی امتیاں نو کہہ دیا جے جنت دی زمین بڑی زرخیز ہے چٹیل میدان ہے ایدی اندر درخت لگا لونا ایدی اندر پودے لگا لونا فرمایا کیویں لگن گے فرمایا سبحان اللہ والحمدللہ پڑھ لونا سبحان اللہ والحمدللہ اللہ اکبر یہ جنت درخت پہ لگ دینے اللہ اکبر اللہ نبی پاک فرماتے نے پھر 7ویں آسمان تو سدرۃ المنتہا تے پہنچیا ایک بیری دا درخت ہے نبی پاک فرماتے نے اون دے جڑے کیڑے نے نا اللہ پاک نے سونے دے بنائے نے اللہ اور نبی پاک فرماتے نے اون دے بیر مٹکیاں دی طرح نے اے نبی پاک دی زبان تو نکلیاں گلاں نے نبی پاک فرماتے نے پھر اُتے ایک چٹیل میدان آ گیا ہے اللہ جدوں میں اس میدان در پہنچیا ہوں اچانک اللہ پاک دیاں رحمتاں لٹھ پئیاں نے کئی رنگ میرے تے غالب آ گئے نے میں کیفیت بیان نہیں کر سکدا اللہ پاک دی طرف آواز آئی ہے اے میرے محبوب دنیا تو کی لے کے آئے ہو فرمایا التحیات للہ والصلوات اللہ پاک کی طرف آواز آئی ہے السلام علیکہ ایوہ النبی قرآن بولیا فرمایا والنجم اذا ہوا ما ضل صاحبکم وما غوا وما ینطق عن الہوا ان ہوا الا وحی یوحی علمہ شدید القوی ذو مرۃ فاستوی وہو بالافق الاعلی اللہ میں کیفیت بیان نہیں کر سکدا اللہ پاک دیا رحمتاں لٹھ پئیاں نے اللہ اکبر اللہ
نبی پاک اللہ پاک دی مہمان بن گئے. یارو ویکھو نا تسی ساڈے کول آ جاؤ, تسی ساڈے مہمان, اسی تواڈے کول آئے ہاں, اسی تواڈے مہمان. میں قربان جاواں میرے نبی اللہ پاک دے مہمان بن گئے, میرے نبی اللہ پاک دے مہمان بن گئے. اللہ اکبر. اللہ پاک نے پھر کئی تحفے عطا فرمائے, انہاں چوں 5 نمازاں والا تحفہ بھی آیا. اللہ نبی پاک فرماندے نے جدوں میں واپس آ رہا وانا میریاں ملاقاتاں جناب موسیٰ پیغمبر نال ہوئیاں. اکھے جی اللہ پاک کولوں آئے ہو, کی لے کے آئے ہو؟ نبی پاک فرماندے نے مینوں اللہ پاک نے تحفہ دیتا ہے, 50 نمازاں دا تحفہ دیتا ہے. حضرت موسیٰ پیغمبر فرماندے نے واپس جاؤ, میرا بڑا تجربہ انہاں کو نہیں پڑھنیاں, ایک چکر لا لو, ایک چکر لا لو. نبی پاک فرماندے میں واپس گیا, اللہ پاک نے 10 کام کیتیاں, 40 رہ گئیاں. فرمایا ایک چکر ہور لا لو, باقی 30 رہ گئیاں. ایک چکر ہور لا لو, باقی 20 رہ گئیاں. فرمایا پھر چکر لایا, باقی 5 رہ گئیاں. حضرت موسیٰ پیغمبر فرماندے نے ایک چکر ہور لا لو. فرمایا نہیں ہن میں نہیں جانا. اللہ اکبر. اللہ آسمان تو آواز آئی لا تبدیل لکلمات اللہ, اسیاں اپنے کلمیاں نو بدلیا نہیں کر دے محبوب. اللہ سی جڑی گل کہہ دینے آؤ پوری کرنے آؤ. اللہ جی مانا کی بنے گا؟ فرمایا سی 50 آکھی آئے نا, اے پڑھن گے 5, سی ثواب 50 دا دے چھڑاں گے. اللہ اکبر. اللہ میں قربان جاواں. نبی پاک فرما دینے جدو میں واپس آ گیا نا, صبح دا وقت ہے, میں بڑا پریشان ہوں, میں دساں تے کنوں دساں, آخر کوئی یقین کرے گا؟ اللہ پاک نے ڈا وڈا معجزہ دکھا چھڑیا ہے. کئی دناں دا سفر بیت المقدس ویکھ کے آیا واں, 7 آسمان ویکھ کے آیا واں. نبی پاک فرماتے نے میں بڑا پریشان ہوں. اینی دیر رونا میرے کول ابو جہل آ گیا, کہنے لگا اے محمد صلی اللہ علیہ وسلم کوئی گل سنانا, کوئی نئی کہانی سنانا. نبی پاک فرماتے نے میں آکھا جی بالکل میرے قریب آتے نو سناواں. میں راتی گیا واں, بیت المقدس ویکھ کے آیا واں, 7 آسمان ویکھ کے آیا واں, جنت تے جہنم ویکھ کے آیا واں, سدرۃ المنتہا ویکھ کے آیا واں. ابو جہل دا منہ اڈیا رہ گیا. اچھا جے ایک گل ہے نا, ایک گل مینوں دسنا, اگر میں لوکاں نو جمع کر کے لے آواں یہ ہوئی گل کہے گا؟ فرمایا جی بالکل یہ ہوئی گل کہے گا, بلکہ کلیانے دے باسیا میں تے محبت نہ لیں جی کہاں گا. میرے نبی کہیں دے ہونگے اوے تو لوکاں نو کی دسنا ہے؟ اللہ نے پوری دنیا نو دسنا ہے. اللہ پاک نے پوری دنیا تے گل دسنی ہے. اللہ ابو جہل دوریا, اینو بلا اونو بلا, سارے مکے دے کافر کٹھے ہو گئے. نبی پاک بیٹھے ہوئے نے. نبی پاک فرماتے نے جدو مکے دے لوگ آئے نا, انہاں کیا کیا ہاں بھی کیڑی کوئی نوی گل ہے. نبی پاک فرماتے نے میں رات گیا, بیت المقدس ویکھ کے آیا واں, 7 آسمان چڑھ کے ویکھ کے آیا واں, سدرۃ المنتہا ویکھ کے آیا واں. تے بندے سارے پریشان ہو گئے, حتیٰ کہ نبی پاک فرماتے نے انہاں بندیاں دے وچ کئی بندے جدے سن جنہاں نے بیت المقدس ویکھی سی, وہ بھی حیران ہو گئے. کہنے لگے انج نہیں ہو سکتا, ایتھوں 40 دناں دا سفر ہے تے تو کہنا میں ویکھ کے آ گیا واں, انج نہیں ہو سکتا. نبی پاک فرماتے نے انہاں میرے کولوں سوال کرنے شروع کر دیتے. کئیاں بندیاں نے بیت المقدس ویکھی سی نا, کہنے لگے اچھا جے ویکھ کے آیا ہے, 10 سوندے روشندان کنے سن, 10 سوندے دروازے کنے سن. نبی پاک فرماتے نے میں خود حیران ہو گیا, میں کوئی جناب دروازے کنن واسطے تے نہیں گیا سا, میں تے اللہ پاک دے حکم نال سیر کرن واسطے گیا سا. اے تسی بھی بندے آئے بیٹھے ہو نا, کئی بندے 5 وقت دے نمازی نے, انہاں نوں ہی پوچھ لئیے باہر ٹوٹیاں کنیاں نے وہ دس نہیں سکدے, اے مصلے کنے نے وہ دس نہیں سکدے, کیونکہ اسی تے نماز پڑھنا نے آ, اسی ٹوٹیاں گنن تے نہیں آندے. نبی پاک فرماتے نے میں بڑا پریشان ہو گیا, آسمان تو وہی آ گئی ہے. محبوب پریشان نہیں ہونا, غم نہیں
आने हूँ तेरे सामने कर देने मैं सुपर पावर हाँ मेरी ताकत को रोक नहीं सकता अल्लाह अल्लाह नबी पाक फरमाते ने मैं जिता निगाह मारी ना ते बैतुल मक़दस मेरे सामने आ गई वो पूछते ने दरवाजे किन्ने ने मैं गिन के दस देना वा वो कहते ने रोशनदान किन्ने ने मैं गिन के दस देना वा लेकिन कल्याणे दे बासिया गल फिर उत्थे मुकदी है गल फिर उत्थे जांदी है कईयां सुनिया ते सुन के अबू जहल बन गए कईयां सुनिया ते सुन के अबू बकर सिद्दीक बन गए जेड़े मन गए अबू बकर सिद्दीक बन गए जेड़े मन गए उमरे फारूक बन गए जिन्ना मन लिया उस्मान हैदर करार बन गए अल्लाह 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 पाक ने नतारा कर छड़िया अल्लाह पाक ने सफाया कर छड़िया अल्लाह दा कुरान बयान कर दे फरमाया सुबहानल्लज़ी असरा बि अब्दिही लैलम मिनल मस्जिदिल हरामी इलल मस्जिदिल अक़सा अल्लज़ी बारकना हौलहू लिनुरियहू मिन आयातिना इन्नहू हुवस समीउल बसीर। फरमाया कईयां ने सुनिया ईमान लेके आए अबू बकर सिद्दीक बन गए हजरत अबू बकर सिद्दीक फरमाते ने अबू जहल कायनात दा हर बंदा झूठ बोल सकता है जे मेरे नबी दी ज़बान चो निकलिया है तो इस तो वड्डा सच हो ही नहीं सकता अल्लाह पाक अगे दुआ है अल्लाह पाक सानू भी इंज यकीन करन दी तौफीक अता फरमाए चांदी शार सुन लो एंड ते एक बारी गज के आखो सुभान अल्लाह थके तो नहीं हो पर मैं थक गया फिर आखो सुभान अल्लाह एक बारी हत्थां नूं चुक के आखो सुभान अल्लाह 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 मेरी उल्फत मदीने से यूं ही नहीं मेरे आका का रोज़ा मदीने में है अल्लाह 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 हजे ते हुण गल शुरू हुई है अल्लाह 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 मेरी उल्फत मदीने से यूं ही नहीं मेरे आका का रोज़ा मदीने में है मैं मदीने की जानिब ना कैसे बढ़ूं मेरा दीन और ईमान मदीने में है बड़ा प्यारा जुमला अल्लाह अल्लाह फूल खिलते हैं पढ़ पढ़ के सल्ले अला फूल खिलते हैं पढ़ पढ़ के सल्ले अला झूम कर कह रही है ये बात सबा ऐसी खुशबू चमन के गुलों में कहाँ जैसी खुशबू नबी के पसीने में है अल्लाह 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 एक बारी फिर आखो सुभान अल्लाह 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 मैनू लैना फिरो इना शहरां दे विच दिल लगदा नबी जी दे पैरां दे विच ओ दिल करदा ए रोज़े दे पासों उस जन्नत तो कदी ना उदास होवां लिखिया जावा बिलाला ते ज़ुबैरां दे विच दिल लगदा नबी जी दे पैरां दे विच फिर आखो सुभान अल्लाह हत्थां नूं चुक के आखो सुभान अल्लाह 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 मैं कुर्बान जावा एंड ते शार सुन लो हाजी राशिद साहब की फरमाइश है अल्लाह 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 खुदाया तेरी शान आली निराली कहो सुभान अल्लाह खुदाया तेरी शान आली निराली मैं कहना वा बाकी तुसी तवज्जो कीती या नहीं इन्हां शेरां ते जरूर तवज्जो करनी फिर आखो सुभान अल्लाह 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 खुदाया तेरी शान आली निराली तू दोवा जहाना दा वारिस वाली ए सारे नबी तेरे दर दे
گیا نا خدائی کرن دا سواد آ گیا نا خدائی کرن دا عرب خرب کیتے تو انسان پیدا عرب خرب کیتے تو انسان پیدا اے لکھائی قسماں دے حیوان پیدا اے بگیاڑ تے شیر چیتے ہزاراں درندے پرندے کی تاراں درندے پرندے کی تاراں اے پنچھی پرندے تے ڈاراں ہی ڈاراں تے لکھاں دی تعداد جناں دی آئی اے کنے نے سارے حسابی نہ گائی تو ایک ایک جیتائی روزی پہنچائی تو ایک ایک جیتائی روزی پہنچائی اے تینوں ہی پھب دی تیری بادشاہی اے تینوں ہی پھب دی تیری بادشاہی اگلا جملہ اس سے بھی پیار ہے ذرا گج کیا کو سبحان اللہ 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 پتہ نہیں تو ہے بیٹھا یا کھلوتا نہ بیوی نہ بچے نہ دوتا نہ پوتا نہ بیوی نہ بچے نہ دوتا نہ پوتا نہ ماں باپ تیرا نہ انگ ساگ کوئی پراوی نہیں تیرا اللہ پاک کوئی پراوی نہیں تیرا اللہ پاک کوئی تو بے مثل ہے تیری مثالی کوئی نہیں کلا کوٹھا اہلو عیالی کوئی نہیں کلا کوٹھا اہلو عیالی کوئی نہیں تینوں پوچھنے نو ہے جی کردہ میرا کیویں کلیاں لگدا دل تیرا کیویں کلیاں لگدا دل تیرا اے نیندر جی نعمت تو خود ہی بنائی پر تینوں تے اج توری نیندی نہیں آئی ہمیشہ رہے گا ہمیشہ رہ آئے پتہ ہی نہیں لگا تو کہ ہو جے آئے پتہ ہی نہیں لگا تو کہ ہو جے آئے کیسا رہنے سہنے دا ہے ڈنگ تیرا کیسا قد کاٹھے کیسا رنگ تیرا کیسا قد کاٹھے کیسا رنگ تیرا میں ملنے دی خواہش بھی کردہ زبانی مگر یاد مینوں لفظ لن ترانی اسے گلوں ڈردہ سفارش نہیں کردہ تیرے ملنے دی گزارش نہیں کردہ حشر نو فضل کرم درکار تیرا جنتاں چ کرنا ہے دیدار تیرا اللہ پاک جنت چ اپنا دیدار کروائے اللہ جنت بھی دے وے اللہ جنت دے وے ماشاءاللہ 500 روپیے ٹوری جا شیر سنا دو ہیں یہ توڑی محبت ہے میں کوئی پیسے نہ نہیں میں ویسے تو انہوں شیر سنا دینا ایک بری گج کیا کو سبحان اللہ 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 جنت بھی دے وے جنت اپنا دیدار بھی دے وے اللہ اللہ جنت لینی کہ کوئی نام جنہیں جنہیں جنت لینی ہاتھ کھڑا کرو لے بھئی سارے جنت لینی اللہ اللہ او جنت جیندے وچ ہمیشہ جوانی جوانا ری سبحان اللہ کہو نا او جنت جیندے وچ ہمیشہ جوانی جیندے وچ مچھلی دی پہلی مہمانی جیندے وچ سونے تے چاندی دے برتن جیندے وچ سونے تے چاندی دے برتن نصیباں والے سبحان اللہ ورتن نصیباں والے سبحان اللہ ورتن او جنت جیندے وچ زمردی زمینہ زمینہ تے بچھیاں سبز رنگ کلینا کلینا تے ریشم دے تکیے لگے نے بڑی عیش و عشرت دے دریا بخے نے اندازہ نہ جنت کدی لا سکو گے کیڑی کیڑی نعمت نو جھٹلا سکو گے کیڑی کیڑی نعمت نو جھٹلا سکو گے پھر آکھو سبحان اللہ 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 توجہ رکھنا ذرا غور کر دے جانا اللہ اللہ بھائی نے شیر کیا پتہ نہیں میرے دین چو نکل گئے لیکن میں تنوں کولے ہی سنا دینا پھر آکھو سبحان اللہ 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 چمک دا مکھڑا تے
موسیٰ دی معراج ہوئی تور تے موسیٰ دی معراج ہوئی تور تے سونے نو رب کو لواجاں ماریاں چمکدا مکھڑا تے زلفاں کالیاں پھر آکھو سبحان اللہ ایک باری گاج کیا ایک باری گاج کیا آکھو سبحان اللہ یہ آواز ہے کہ مینوں لگا کچھ ہے ماشاءاللہ ماشاءاللہ اللہ اللہ توجہ رکھنا ذرا پھر آکھو سبحان اللہ اللہ اکبر اللہ توجہ رکھنا ذرا نہ تو پرنی نہ اچھا بندے اینڈ والے شعر سن لو نہ تو پرنی نہ اچھا بندیا نہ پیو رہنا نہ ماں بندیا ہر شے نے آخر مک جانا ایک رہنا ہی رب دانا بندیا نہ تو پرنی نہ اچھا بندیا نہ پیو رہنا نہ ماں بندیا آج مٹی پیراں تھلے ہے کل مٹی تھلے تو ہونا جد پتہ ہے سب نے ٹر جانا پھر کاندے لئی رونا تونا اٹھی گدیاں قبراں بندیا اٹھی گدیاں قبراں بندیا اور میرے نوجوان ویرو اٹھی گدیاں قبراں بندیا اللہ دی قسمیں میرا سفر کر کے آنا تو ساریاں دا سننا ایتھے بیٹھنا ایک کوئی مقصد ہے اپنی آخرت نو ٹھیک کر لو ایک کوئی مقصد ہے اپنے رب نو منا لو ایک کوئی مقصد ہے اپنے رب دے سامنے رو لو اللہ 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 آج مٹی پیراں تھلے ہے کل مٹی تھلے تو ہونا جد پتہ ہے سب نے ٹر جانا پھر کاندے لئی رونا تونا اٹھی گدیاں قبراں بندیا اٹھی گدیاں قبراں بندیا ہر شے نے آخر مک جانا ایک رہنا ہی رب دانا بندیا نہ تو پرنی نہ چھا بندیا جو پھل سویرے کھڑتے نے شاماں نوں مرجھا جاندے اے جھوٹے دعوے سب بندیا ایک پل وچ روند مکا جاندے کل تین ہاتھ تیری تھاں بندیا ہر شے نے آخر مک جانا ایک رہنا ہی رب دانا بندیا نہ تو پرنی نہ چھا بندیا نہ پیو رہنا نہ ماں بندیا اللہ کی دعا ہے میں جو کچھ بیان کیتا ہے اللہ عمل کرنے والا بنائے وَإِلَٰهُكُمْ إِلَٰهٌ وَاحِدٌ لَا إِلَٰهَ إِلَّا هُوَ الرَّحْمَٰنُ الرَّحِيمُ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين اللهم اشف كل مريض اللهم اشف مرضنا ومرضى المسلمين اے الہ العالمین ساڑے سارے اندھے صغیرہ کبیرہ گناہاں نو معاف فرما اللہ جی تو رحیم تو کریم تو پوری کائنات دا بادشاہ ہے میرے مالکا اسی فقیراں اسی تیرے منگتے ہیں اللہ تو ساڑے تے اپنی رحمتاں نازل فرما اللہ اس مجمع دے اندر جتنے کوئی دکھی آئے نے پریشان آئے نے اللہ تو سارے اندھے دکھ دور فرما اللہ جتھوں تک میری آواز جا رہی ہے میری ماواں بہناں بھی موجود نے اللہ ماواں بہناں دے دل دیاں نیک تمناواں پوریاں فرما اللہ جی نیک خواہشاں پوریاں فرما اللہ اے جتنے تیرے مہمان بیٹھے نے اللہ انہاں دے گناہاں نو معاف فرما اللہ کو میرا ویر مقروض ہے اللہ کر دے دور فرما کوئی پریشان ہے اللہ پریشانیاں دور فرما اللہ جی تیری ذات اونچی تیری بات اونچی میرے مالکا اسی بڑے گناہگار اللہ تو سنو معاف فرما اللہ جی
جی میں قرآن سنیا سنایا تیرے نبی دیاں باتاں اللہ میرا سنانا قبول فرما انہاں پیراں دا سننا قبول فرما اللہ اس مسجد قیامت دیاں کندھاں تک آباد فرما اللہ انہوں چلان والیاں دیری تک اندر برکت عطا فرما اللہ میرے بھائی شفیق نو صحت والی زندگی عطا فرما اللہ جی انہاں دے کاروبار اندر برکت عطا فرما اللہ تمام پریشانیاں دور فرما اور بھی جنہ ساتھیاں نے دعا واسطے کہ اللہ تو انہاں دے غم دور فرما اللہ جنہ ماپیاں کل اولاد نہیں اللہ تو نیک نورینہ اولاد عطا فرما اللہ جنہ کل بیٹے نے بیٹیاں نہیں بیٹیاں عطا فرما اللہ جنہ کل بیٹیاں نے بیٹے دے منہ ترس گئے اللہ تو بیٹے عطا فرما اللہ نیک اولاد عطا فرما اللہ جنہ دی اولاد نہ فرمانے تابعدار بنا جنہ دے والدین زندہ نے اس نے سلوک کرن دی توفیق عطا فرما اللہ جڑے میرے ویر بیٹیاں دے رشتیاں دی وجہ تو پریشان نے اللہ تو نیک اسباب پیدا فرما اللہ نیک ذریعے پیدا فرما اللہ سی تیرے رحمت دے طلبگار ہاں میرے مالکا اللہ تو سانو معاف فرما اللہ جی تو ساڑے تیرا دی ہو جا اللہ میرے ویرانو 5 وقت دا نمازی بنا اللہ جدو موت آئے خاتمہ بھی ایمان فرما اللہ جدو موت آئے توحید دی نعمت نال مالا مال فرمائی اللہ ہن بھی توحید دی نعمت نال مالا مال فرما ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین اللہ